ہر قسم کی حمد و ثنا، تعریفات، تمجیدات، تحلیلات وصلہ رب رحمان واسطے خاص ہے جڑا ساری کائنات کا خالق، مالک، رازق کرلا اس تو بعد درود و سلام ہو سرور کونین، مجسمہ اخلاق، امیر الانبیاء، خطیب الانبیاء، امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات اقدس ہے۔ ساتھیو، توڑے سامنے قرآن مجید کی ایک آیت تلاوت کیتی ہے۔ اللہ پاک ارشاد فرماتے ہیں، شہر رمضان الذی انزل فیہ القرآن، یہ جڑا رمضان دا مہینہ ہے، اسی اس مہینے دے اندر قرآن نازل کیتا۔ شہر رمضان الذی انزل فیہ القرآن، اس رمضان دے مہینے دے اندر اسی قرآن نازل کیتا ہے۔ قرآن کیوں نازل کیتا ہے؟ ہدی للناس، تاکہ لوگ یہ تو ہدایت حاصل کریں۔ وبینات من الہدی، کہ اللہ پاک فرماندے نے یہ اسی ہدایت دیاں بہت ساریاں گلاں لکھ چھڑیاں۔ وانزل الفرقان، تے اسی اس قرآن نو حق تے باطل دے اندر فرق کرن واسطے نازل کیتا ہے۔ تے اللہ پاک نے قرآن دیاں صفتاں بیان فرمائیاں۔ سب تو پہلے اللہ پاک فرماندے نے کہ اس قرآن نو اسی لوگاں دی ہدایت واسطے نازل کیتا ہے۔ دوسرے نمبر تے سمجھن والیاں واسطے، عقل والیاں واسطے اسی یہ اپنی قدرت دیاں نشانیاں پیش کیتیاں نے۔ وانزل الفرقان، تے اسی اس قرآن دے ذریعے حق تے باطل دے اندر فرق کر دیتے ہیں۔ یہ اللہ پاک نے قرآن دیاں صفتاں بیان فرما کے دوسرے مقام تے اللہ پاک ارشاد فرماتے ہیں، انا نحن نزلنا الذکر و انا لہ لحافظون۔ ہن اسی اس قرآن نو نازل کر چھڈیا، اس قرآن نو نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے قلب اطہر تے نازل کر چھڈیا تے اللہ پاک فرماندے نے ہن اس قرآن دی حفاظت دا ذمہ بھی ساڈا ہو۔ اللہ پاک نے انج بڑیاں کتاباں نازل فرمائیاں نے، 1 لاکھ تے تقریباً 24,000 اللہ پاک نے پیغمبر مبعوث فرمائے۔ ہر پیغمبر نو، ہر رسول نو اللہ پاک نے کوئی کتاب نازل فرمائی ہے، کسی نے کوئی صحیفہ نازل فرمایا ہے، کسی نے اللہ پاک نے کوئی تختیاں نازل فرمائیاں نے، کسی نے کوئی ورقے نازل فرمائے نے، لیکن اللہ پاک نے کسی نبی نو، کسی پیغمبر نو، کسی رسول نو اپنیاں کتاباں نازل فرما کے صحیفے عطا کر کے اللہ پاک نے اے نہیں فرمایا کہ انا نحن نزلنا الذکر و انا لہ لحافظون، کہ اے موسیٰ علیہ السلام میں تینوں تورات عطا کر چھڈیے، ہن اس تورات دی حفاظت بھی میں کراں گا۔ اللہ پاک نے الفاظ نہیں بنائے۔ اگے اللہ پاک نے حضرت داؤد علیہ السلام نو زبور عطا کیتی ہے کہ اللہ پاک نے حضرت داؤد علیہ السلام کو یہ نہیں آکھیا کہ اے داؤد ہن میں تینوں زبور عطا کیتی ہے، اس زبور دی حفاظت بھی میں خود کراں گا۔ اللہ پاک نے حضرت عیسیٰ علیہ السلام نو انجیل نازل کر کے اے نہیں فرمایا اے عیسیٰ اے تیرے تے میں انجیل نو نازل کیتا ہے تے دی حفاظت بھی میں خود کراں گا۔ اللہ پاک نے کسی نبی، کسی پیغمبر، کسی رسول تے کتاباں، صحیفے، تختیاں نازل کر کے بات نہیں فرمائی، لیکن جدوں بات آئی نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی کہ اللہ پاک نے اس قرآن کو نازل کر کے نال ہی قرآن دی ایک ہور آیت نازل فرما چھڈی۔ اللہ پاک فرماندے نے انا نحن نزلنا الذکر و انا لہ لحافظون، اے محمد صلی اللہ علیہ وسلم اس کتاب نو ہسی ہن توڑے تے نازل کر چھڈیا ہے تے ہن قیامت دیاں دیواراں تک اس کتاب دی حفاظت بھی اسی خود ہی کراں۔
اس کتاب دی حفاظت بھی اسی خود ہی کرنی ہے۔ ہن یہی وجہ ہے کہ جڑا قرآن مجید سانو اتنے نظر آتا ہے وہی ہر ملک دے اندر نظر آتا ہے۔ اللہ دی قسم اس قرآن دیا ایتاں نہیں بدلیاں، صورتاں نہیں بدلیاں، بلکہ نہ اس قرآن دی کوئی زیر نو بدل سکیا ہے، نہ زبر نو بدل سکیا ہے، نہ پیش نو بدل سکیا ہے۔ اس دی وجہ کی ہے انا نحن نزلنا الذکر وانا لہ لحافظون۔ اس کتاب دی، اس قرآن دی حفاظت کرنے والا آسمان تے بیٹھا رب ہے۔ اج تسی تورات نو اٹھا کے ویکھ لو تو انہوں اصل حالت دے اندر نہیں ملے، وہ دے اندر تحریف ہوئی ہوئے اپنے مطابق مسئلے کٹ کے لکھے ہوئے ہون گے۔ زبور تو انہوں اپنی اصل حالت دے اندر نہیں ملے گی، انجیل اصل حالت دے اندر نہیں ملے گی، صحف ابراہیم تو انہوں اصل حالت دے اندر نہیں ملن گے، صحف موسیٰ تو انہوں اصل حالت دے اندر نہیں ملن گے۔ لیکن قرآن تسی اگر قرآن الماریاں دے وچوں میں کہنا ختم بھی کر دیو تے اللہ دی قسم ہے جڑے قرآن اللہ پاک نے چھوٹے چھوٹے بچیاں دے سینیاں دے اندر محفوظ کر چھڈے نے، انہاں سینیاں دے وچوں بھی یہ قرآن دیاں زبراں زیراں پیشاں نہیں ختم ہو سکتے۔ ایک ناول دے اندر ایک بات لکھی گئی سی کہ کافراں نے ریسرچ کی تھی کہ ویکھو اے مسلمان تیزی دے نال کیوں بڑھتے پے، اے مسلمان زیادہ کیوں ہوندے پے نے۔ انہوں نے ریسرچ کی تھی، آخر انہوں دی ٹیم نے یہ فیصلہ اپنے جج صاحب نو پیش کیتا کہ جڑی مسلمانوں کو ایک کتاب ہے جس نو قرآن مجید آکھیا جاتا ہے، انہاں کول ایک کتاب ہے اس نو قرآن کہندے نے تے جڑا اس قرآن نو پڑھدا وہ بندہ مسلمان ہو جائے۔ یہ انہاں دی مسلماناں دی بڑھتی ہوئی تعداد دی وجہ انہاں دے جج نے فیصلہ کیتا کہ اس قرآن نو تسی ختم کر دو، اس قرآن نو مسجداں دے اندر جا کے مدرسیاں دے اندر جا کے اس قرآن نو ختم کر دیو۔ انہاں ہن کافراں دیاں ٹیماں چلیاں نے، انہاں نے قرآن مجیداں دے نقصیاں نو اکٹھے کر کے نعوذ باللہ انہاں نو جلانا شروع کر دیتا، اگ لگانی شروع کر دیتی۔ ایک مسجد دے اندر یہی کافراں دی ٹیم جاندی ہے تے جا کے الماریاں دے وچوں قرآن مجید اٹھا کے اکٹھے کرنے شروع کر دیندے نے۔ اوتھے ایک بچہ دعا کرو کہ اللہ تعالیٰ سانو بھی اولاد دے تے حافظ قرآن ہی دے۔ اے بچہ بیٹھا مسجد دے اندر، کوئی نہیں مسجد دے اندر تے قرآن دیاں تلاوتاں کردا پیا ہے، چھوٹی جی عمر ہے، زبان توتلی ہے۔ جدوں انہاں کافراں نو ویکھیا کہ الماریاں دے وچوں چک چک کے قرآن نو ایک جگہ تے اکٹھیاں کردے پئے نے تے بچہ اپنی توتلی زبان دے نال انہاں کافراں نو پوچھدا ہے کہ چاچو جی تسی یہ قرآن نو اکٹھیاں کیوں کردے پئے ہو، الماریاں دے وچوں کڈ کے ایک جگہ تے ڈھیر انہاں دا کیوں لگائی جا رہے ہو۔ ایک کافر نے آکھیا کہ اسی اس قرآن نو اج کٹھیاں کر کے آگ لگا کے اس قرآن نو ختم کر دیواں گے، لیکن جدوں اللہ پاک کسے نو عقل دیندا ہے تے وہ بچیاں نو بھی عطا کر دیندا ہے۔ اے بچہ اپنی توتلی زبان دے نال بول کے کہندا ہے چاچو جی ایک بات دا جواب مینوں تسی دے دینا، اگر انہاں الماریاں دے وچوں نکال کے قرآناں نو تسی ختم کر دیو گے، اگ لگا دیو گے تے مینوں دسو کہ ساڈے دلاں دے وچوں قرآن نو کس طرح کڈو، ساڈے دل دے وچوں کٹ کے قرآن نو کس طرح اگ لگاؤ گے۔ آخر اس کافر نو بھی بات سمجھ آ گئی کہ اس قرآن نو اسی ختم نہیں کر سکتے، اوتھے ہی قرآن نو چھوڑ کے چلے جاندے نے تے اللہ پاک دا جڑا حکم ہے وہ صادر آ جاندا ہے، افضل آ جاندا ہے۔ اللہ پاک فرماندے نے انا نحن نزلنا الذکر وانا لہ لحافظون، کہ اے محمد صلی اللہ علیہ وسلم اسی اس قرآن نو ہن نازل کر چھڈیا تے دی حفاظت بھی اسی آپ ہی کرا۔ جدوں قرآن لے کے جبریل آندے نا تے مکے دے کافر کی کہندے نے، کہندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم آ جڑا تو قرآن لئی پھردا ہے نا، نعوذ باللہ اے قرآن لئی پھردا ہے، ایویں دا قرآن تے اسی بھی بنا لاں گے، اسی بھی لکھ لاں گے۔ اللہ پاک نے آسمان تو قرآن نازل فرما چھڈیا۔ اللہ پاک فرماندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم انہاں لوگاں نو کہہ دیو کل ان اجتمعت الانس والجن علی ان یاتوا بمثل ھذا القرآن لا یاتون بمثلہ ولو کان بعضهم لبعض ظہیرا۔ اے محمد صلی اللہ علیہ وسلم انہاں مکے دے صرف کافراں نو نہیں بلکہ انہاں دے جڑے جن نے پوجن والے جنہاں دیاں عبادتاں کردے نے، کلا
ان اجتمعت الانس والجن علی ان یاتوا بمثل ھذا القرآن۔ اللہ پاک فرماندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم، اے مکے دے سارے کافر بھی اکٹھے ہو کے آ جان تے جن بھی اکٹھے ہو کے آ جان تے انہاں لوگاں نوں کہو کہ تسی اس قرآن جیسا قرآن ہی پیش کر دو، جنہاں نوں بھی اپنے مددگار بنا لو تے انساناں نوں بھی اپنے مددگار بنا کے اس قرآن جیسا قرآن لے کے آؤ۔ اللہ پاک خود فرماندے نے لا یاتون بمثلہ ولو کان بعضهم لبعض ظہیرا۔ اے محمد صلی اللہ علیہ وسلم، اے جن تے انسان مل کے بھی اس قرآن جیسا قرآن نہیں لے کے آ سکتے۔ جن بھی ایک دوسرے دے مددگار بن جان، انسان انہاں دی مدد کرن لگ جان تے اس قرآن جیسا قرآن نہیں لے کے آ سکتے۔ اللہ پاک فرماندے نے اے مکے دے کافرو، تسی اس قرآن جیسا قرآن نہیں لے کے آ سکتے۔ ہن میرا دوسرا چیلنج سن لو، اللہ پاک فرماندے نے قل فاتوا بعشر سور مثلہ مفتریات وادعوا من استطعتم۔ تسی اس قرآن جیسا قرآن نہیں لے کے آ سکتے تے میرا دوسرا چیلنج یہ ہے کہ تسی اس قرآن دیاں 10 صورتاں جیسیاں صورتاں ہی پیش کرو۔ تسی قرآن نہیں لے کے آ سکتے، مینوں پتہ ہے تسی قرآن نہیں بنا سکتے، لیکن اس قرآن جیسیاں 10 صورتاں پیش کر دو، لیکن مکے والے پیش نہیں کر سکے۔ تیسرا چیلنج اللہ پاک نے کیتا کہ اے مکے دے لوگوں، اگر تسی 10 صورتاں بھی پیش نہیں کر سکتے تو اس قرآن جیسی ایک صورت ہی پیش کر کے دکھاؤ، ایک صورت ہی پیش کر کے دکھا دیو۔ نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے اللہ پاک قرآن نازل فرماندے نے۔ مکے دے اندر یہ رواج سی، مکے دی رسم سی کہ اے بڑے لوگ شاعر سن، عربی لوگ سن، عربی تے انہاں نوں عبور حاصل سی، بہت بڑے شاعر سن، عربی دے اندر شعر لکھدے نے تے انہاں شعراں نوں لکھ کے بیت اللہ دے اندر جا کے لٹکا چھڈ دے۔ ہن جیڑا مکے دے اندر حج کرن واسطے آندا ہے، عمرہ کرن واسطے آندا ہے، وہ انہاں دیاں لکھائیاں نوں، انہاں دے شعراں نوں پڑھ کے تے نمبر دے کے جاندا ہے، تھلے انہاں دی تعریفات کلمے لے کے جاندا ہے کہ اس بندے نے بہت اچھا شعر لکھیا ہے، اس نوں اتنے نمبر ملنے چاہیے نے، ایسی یہ تعریف بن گئی ہے۔ لیکن جدوں اللہ پاک نے اپنے نبی محمد صلی اللہ علیہ وسلم تے قرآن نازل کیتا، قرآن دی سب نالوں چھوٹی صورت اللہ پاک نے اپنے نبی قلب اطہر تے نازل فرمائی، انا اعطینا کل کوثر فصلی لربک وانحر ان شانئک هو الابتر۔ اللہ دے نبی محمد صلی اللہ علیہ وسلم نے حضرت علی رضی اللہ تعالی عنہ کو بلایا، اے علی میرے تے اللہ پاک نے قرآن نازل کیتا ہے، تو بھی ایک ورقہ لے لے، چمڑا لے لے، او دے اوتے اس تھوڑی جی صورت نو لکھ کے تے تو بھی بیت اللہ دے نال لٹکا کے آ۔ اے مکے دے بڑے بڑے شاعر تے لکھ کے لٹکا دے نے، اج تو بھی جا کے لٹکایا۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ نے اے قرآن دی سب نالوں چھوٹی صورت نو لکھیا تے بیت اللہ دے سامنے جا کے لٹکا چھڈیا۔ ہن لوگ آندے نے، حج کرن واسطے آندے نے، عمرہ کرن واسطے آندے نے، بیت اللہ دی زیارت کرن واسطے آندے نے، لوگاں دے شعراں نو بھی پڑھدے نے، لیکن جدوں اے صورت ونی جاندے نے جڑی نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے قلب اطہر تے اللہ رب العزت نے نازل کیتی ہے، ہن انہاں دے نمبر دے چھڈدے نے، لیکن جدوں اس صورت نو پڑھدے نے، اس شعر نو انہاں دے حساب نال اے بھی شعر سی، انہاں دے حساب نال اے بھی شعر سی، اس شعر نو جدوں پڑھدے نے تے سامنے رک جاندے نے۔ ہن رک کے نمبر دین دی کسے دے اندر جرت نہیں کہ اتنا خوبصورت قافیہ کس نے بنا چھڈیا ہے، اتنا خوبصورت شعر کسے نے لکھ چھڈیا ہے، اس دے ہن کتنے نمبر دئیے۔ آخر حق تھار کے انہاں لوگاں نے اس سورت دے تھلے لکھ چھڈیا، ما ھذا الا قول البشر، کہ اللہ دی قسم اے کسے بشر دا کلام ہی نہیں لگدا، اے کسے بشر دا کلام نہیں لگدا، اس دی اسی کی نمبر دئیے، اے تے کلام اللہ رب العزت دا لگدا ہے۔ یہی بات اللہ پاک فرماندے نے، انا نحن نزلنا الذکر و انا لہ لحافظون۔ اے محمد صلی اللہ علیہ وسلم، اسی اس قرآن نو نازل کیتا ہے تے ہن اس دی حفاظت بھی اسی خود ہی کرنی ہے۔ اللہ پاک فرماندے نے کہ اسی اس قرآن نو نازل کیوں فرمایا، اسی اس قرآن نو نازل کیوں فرمایا، ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم۔ اللہ پاک فرماندے نے اسی اس قرآن نو نازل تاں فرمایا تاکہ لوگ اے دے کولوں ہدایت حاصل کرن۔ اج ساتھیو، ہر بندہ اس بات تے اڑ جاندا ہے کہ اسی کس دی بات نو منیے،
اسی اس مسجد چ جانے ہیں تے او مولوی آ مسئلہ کر چھڑدا ہے، اسی اس مسجد چ جانے ہیں مولوی او مسئلہ کر چھڑدا ہے۔ اسی ایک قسم دے جاہل لوگ ہیں، عوام الناس ہیں، اسی کس بندے دی بات نو منیے، کس دی سچی بات کریے؟ اللہ دی قسم اٹھا کے کہنا ہے اگر مولویاں دے پیچھے لگ دے تسی جہنم دے اندر چلے گئے تے کوئی تانوں بچا نہیں سکتا۔ لیکن اللہ پاک خود ارشاد فرماندے نے ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم ویبشر المؤمنین کہ میں تانوں سیدھی راہ تے چلن واسطے ایک رستہ دسدا ہے، وہ رستہ جڑا تانوں جنت دے اندر لے جائے گا، اس رستے دی رہنمائی میں کردا ہے۔ وہ کی رہنمائی ہے؟ ان ھذا القرآن، اللہ پاک فرماندے نے کہ اسی اس قرآن نو نازل کر چھڈے، اسی اس قرآن نو نازل کر چھڈے یہدی للتی ہی اقوم، تاکہ اس کولوں تسی ہدایت حاصل کر سکو۔ بھٹکے ہوئے جڑے لوگ نے، رستے تو ہٹے ہوئے لوگ نے، اس قرآن تے چل سکو۔ نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا آخری ٹائم ہے، نبی کریم اس دنیا نو خیر بات کہہ کے اپنے مال کے حقیقی نو ملن واسطے تیاریاں دے اندر نے، تے نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابہ کرام نو بلایا، تے بلا کے نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ایک بات کہی، اے میرے صحابیو اج میں تانوں وہ بات کہہ کے جان لگے ہیں کہ جڑی بات تے اگر تسی قائم رہے تے تسی کدے گمراہ نہیں ہوو گے، کدے تسی گمراہ نہیں ہوو گے۔ صحابہ کرام پوچھتے ہیں اللہ دے رسول وہ کیڑی بات ہے؟ نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے اے میرے صحابیو ایک تے اللہ دا قرآن ہے، سب تو پہلے ایک اللہ دا قرآن ہے تے دوسرا میں محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے۔ تسی قرآن نو تھام کے رکھنا، میرے فرمان نو تھام کے رکھنا، قرآن تے عمل کرتے رہنا، میری حدیث تے عمل کرتے رہنا، تے کل قیامت دا دن ہوئے گا حوض کوثر تے بیٹھ کے میں محمد صلی اللہ علیہ وسلم توڑا انتظار کرا۔ اگر انساناں نو ہدایت مل سکتی ہے، لوگ جنت دے متلاشی تے ہے نے لیکن جنت تے چلن والا رستہ لوگاں نو نہیں ملدا۔ نبی کریم دے ہاتھ دے وچوں حوض کوثر دا پانی پین واسطے ہر بندے دی طلب تے ضرور ہے، لیکن طریقہ نہیں ملدا کہ کیڑا طریقہ اسی اختیار کر لیے کہ نبی دے ہاتھ دے وچوں سانو حوض کوثر مل جاوے، جنت دے اندر اسی چلے جائیے، عذاب قبر تو اسی محفوظ ہو جائیے، عذاب جہنم تو اسی محفوظ ہو جائیے، اللہ پاک ساڈا حساب نہ لوے، پل صراط تو اسی صحیح سلامت گزر جائیے۔ لیکن ساتھیو سانو طریقے کوئی مولوی نہیں دس سکدا، سانو فقہ نہیں دس سکدی، سانو کوئی کتاباں نہیں دس سکدیاں۔ اللہ دی قسم اٹھا کے کہنا ہے ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم ویبشر المؤمنین الذین یعملون الصالحات ان لهم اجرا کریما۔ اللہ پاک فرماندے نے کہ میں نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو طریقہ سمجھا چھڈیا ہے، ہن نبی اپنے امتیاں نو دس دے پئے نے کہ اللہ دے قرآن تے عمل تسی کردے رہنا، میں محمد صلی اللہ علیہ وسلم دے فرمان تے عمل تسی کردے رہنا، کل قیامت والے دن حوض کوثر تے توڑا انتظار میں محمد کرا صلی اللہ علیہ وسلم۔ کہ اللہ پاک نے قرآن کیوں نازل فرمایا ہے؟ لوگاں دی رہنمائی واسطے نازل فرمایا۔ ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم، نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے اللہ پاک نے قرآن نازل کرن دا پہلا مقصد بیان فرمایا کہ لوگاں دی ہدایت واسطے اسی اس قرآن نو نازل فرمایا۔ دوسرا مقصد اللہ پاک بیان فرماندے نے کہ اسی اس قرآن نو نازل فرمایا ہے قل هو للذی آمنو ہدی و شفا، اسی اس قرآن نو لوگاں دی ہدایت واسطے بھی نازل فرمایا تے لوگاں دی شفا واسطے بھی نازل فرمایا۔ اس قرآن دے اندر اللہ پاک نے شفا بھی رکھ چھڈی، اس قرآن دے اندر اللہ پاک نے شفا بھی رکھ چھڈی ہے۔ ساتھیو میرا عقیدہ یہ ہے کہ لوگاں دیاں باتاں غلط ہو سکدیاں، ڈاکٹر دیاں پڑیاں غلط ہو سکدیاں نے، دوائیاں تے ٹیکے غلط ہو سکدے نے، لیکن نہ تے اللہ دا قرآن غلط ہو سکدا ہے، نہ نبی کریم دا فرمان غلط ہو سکدا ہے۔
اللہ پاک ارشاد فرماندے نے کل ہوا للذین آمنوا ہدی و شفاء، اسی اس قرآن نو نازل تاں فرمایا ہے تاکہ لوگ یہ کولوں ہدایت بھی حاصل کرن تے یہ تو شفا بھی حاصل کرن۔ نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ایک صحابی ہے، بات پہلے بھی تسی سنی ہے کہ اس نو ایک سردار نے سپ نے ڈنگ لیا، ٹھوئے نے ڈنگ لیا، ہن بڑے علاج کروائے نے، حکیماں تو دوائیاں لیاں نے، لیکن کوئی اثر نہیں ہو رہا۔ نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا شاگرد ہے، نبی دا صحابی ہے، اے او دے کولے جاندا ہے تے جا کے سورت فاتحہ نو پڑھ کے دم کر چھڑدا، میرا اللہ شفا عطا فرما چھڑدا، میرا اللہ شفا عطا فرما چھڑدا ہے۔ حضرت عائشہ صدیقہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے کہ نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آخری ٹائم ہے نبی کریم بیمار ہو جاتے ہیں، نبی کریم تے بیماری آ جاندی ہے کہ نبی کریم دی بیوی بیان فرماندی ہے کہ نبی کریم نو 14 دن بخار رہا۔ اج بندے نو ایک دن بخار چڑھ جاتا ہے، 2 دن بخار چڑھ جاتا ہے تے ڈاکٹر بدل بدل کے دوائیاں لیندا ہے کہ اس ڈاکٹر کولوں مینوں شفا نہیں ملی، آرام نہیں آیا، فلاں کولے چلے جائیے، فلاں کولے چلے جائیے۔ لیکن میں قربان جاواں کہ جس نبی نو اللہ پاک نے دوواں جہاناں دا سردار بنا چھڈیا ہے، کائنات دا سردار جنوں نبی کریم نو بنا چھڈیا ہے، اللہ پاک نے بیماری دتی ہے تے میرے نبی نو 14 دن بخار رہا ہے تے کتنا بخار ہے جتنا 2 بندیاں نو بخار چڑھ گیا۔ حدیث دے الفاظ نے کہ جنہ 2 بندیاں نو کٹھیاں بخار چڑھدا ہے اتنا بخار نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو کلے نو چلیا ہے۔ تے میں بات کر رہا شفا دی۔ اما جی عائشہ فرماندیاں نے کہ جدوں نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تندرست ہوندے سن کہ نبی کریم معوذتین قل اعوذ برب الناس تے قل اعوذ برب الفلق انہاں دوواں سورتاں نو پڑھ کے آپ تے دم کریا کردے سن، اپنے آپ تے دم کریا کردے سن۔ لیکن ہن نبی کریم دی حالت اتنی ناساز ہو گئی ہے، اتنی کمزوری آ گئی ہے کہ نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو یہ صورتاں بھی نہیں پڑھیاں جاندی۔ ٹائم آ جاتا ہے نا ساتھ۔ ایک بات ہن میں کرن لگیا اس بات تو ہٹ کے کہ اگر انسان اپنے چنگے دن گزارے موت او دے تے بھی آ جانی، بندہ چنگے دن گزار کے جاوے نا موت او دے تے بھی آ جانی ہے، اگر پیڑے دن گزار کے جاوے تو موت نے انہوں بھی نہیں چھڑنا، موت نے آنا ضرور ہے۔ اے نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اتنی کمزوری ہو چکی ہے کہ نبی کریم تو ہونے صورتاں بھی نہیں پڑھیاں جاندیاں، بلکہ حدیث دے الفاظ نے کہ نبی کریم دے حجرے دے اندر اما جی عائشہ صدیقہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالی عنہا دا بھائی حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ آندے نے انہاں دے ہاتھ دے اندر مسواک پکڑی ہوئی ہے۔ نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو مسواک دے نال پیار ہی بڑا ہے، میرے نبی نے اس مسواک دی طرف ٹک ٹکی لگا لی، مسواک دی طرف دیکھی جا رہے نے۔ اما جی عائشہ فرماندیاں نے میں سمجھ گئی کہ نبی کریم نو مسواک کرن نو دل کردا ہے، مسواک کرن نو دل کردا ہے، بیوی ہے نا سمجھ گئی بات خامد دی تے نبی کریم دی بیوی اپنے بھائی تو مسواک لے کے تے نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو دے دیندی ہے۔ نبی کریم نے اپنے منہ مبارک دے اندر اس مسواک نو رکھیا ہے، کمزوری اتنی ہو گئی ہے کہ مسواک بھی نہیں چبائی جا رہی، مسواک بھی نہیں چبائی جا رہی۔ اما جی عائشہ صدیقہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالی عنہا نے وہ مسواک نو پکڑیا ایک پتھر تے نرم کر کے نبی کریم جناب محمد رسول اللہ پانی دے نال دھو کے نبی کریم دے منہ مبارک دے اندر رکھی ہے۔ نبی کریم فرماندے نے عائشہ اس مسواک نو میں انج نہیں کرنا، اس مسواک نو میں انج نہیں کرنا۔ نبی کریم جی کس طرح کرنا ہے؟ نبی کریم فرماندے نے عائشہ اس مسواک نو پتھر دے نال نہیں بلکہ اپنے منہ دے اندر لے کے نرم کر کے میرے منہ دے اندر دے جا۔ پیار ہے نا، محبت ہے۔ اج کچھ ایسے لوگ نے جڑے نبی کریم دیاں انہاں بیویاں اتنیاں پیاریاں ہستیاں تے بھی زبان قسم تو باز نہیں آتے،
جنہ دے نال نبی کریم نو اتنا پیار ہے۔ اما جی عائشہ یہ بات بیان کریا کردیاں سن نبی کریم دی وفات تو بعد، کہا کردیاں سن کہ اے اللہ میں تیرے کیڑے کیڑے احسان دا بدلہ چکاواں، اے اللہ میں تیرے کیڑے کیڑے احسان دا بدلہ چکاواں، میں تے تیرے ایک اس احسان دا بھی بدلہ نہیں چکا سکتی کہ جدوں میرے نبی کریم مینوں چھوڑ کے تیرے کولے جان لگے سا، اے اللہ تو میرا تے نبی دا لعاب بھی ایک کر چھڑے۔ اما جی عائشہ نے اپنے چہرے دے اندر منہ دے اندر مسواک نو چبا کے لعاب اوویں لگیا ہویا نبی کریم دے منہ دے اندر دے چھڑے۔ بعد میں دس دیا سا کہ نبی کریم دی بیوی فرماندی ہے کہ اللہ دے رسول دے کولوں مسواک نہیں چبائی جا رہی، اپنے کولوں سورتاں نہیں پڑھیاں جا رہیاں، کہ میں انہاں دو سورتاں دی تلاوت کیتی، میں انہاں دو سورتاں دی تلاوت کیتی، قل اعوذ برب الناس تے قل اعوذ برب الفلق، تے انہاں نو پڑھ کے میں نبی کریم دے ہتھاں تے پھوک ماری، خود نہیں ماری بلکہ نبی کریم دے ہتھاں تے پھوک مار کے برکت واسطے میں نبی کریم دا ہاتھ پکڑ کے نبی دے جسم تے پیر چھڑے، کادے واسطے؟ تاکہ اللہ پاک شفا دے دے، تاکہ اللہ پاک شفا دے دے۔ بات جڑی میں دسی سی قل ہوا للذین آمنوا ہدی و شفا، کہ اللہ پاک نے اس قرآن نو ہدایت بھی بنایا تے شفا بھی بنایا، اس نو شفا بھی بنایا۔ نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے کہ جڑا بندہ صبح تے شام آیت الکرسی پڑھدا ہے، آیت الکرسی پڑھدا ہے، نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے کہ آیت الکرسی اس بندے نو ہر چیز تو کافی ہو جاتی، ہر چیز تو کافی ہو جاتی ہے، نہ اس بندے نو کوئی اس دن پریشانیاں آندیاں نے، نہ تکلیفاں آندیاں نے، نہ دکھ آندے نے، نہ غم آندے نے، اے تو پڑھ لیا کر اللہ پاک تینوں شفا عطا کر دے۔ قرآن شفا ہے۔ دوسری روایت دے اندر نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ جڑا بندہ ہر نماز تو بعد آیت الکرسی دی تلاوت کردا ہے، اے بندے تے موت دے درمیان، اس بندے تے جنت دے درمیان جڑی چیز ہن باقی رہ گئی وہ موت ہی رہ گئی۔ کی مطلب کہ اے بندہ جویں ہی مردا جاؤ گا سیدھا جنتی بن گیا۔ اے قرآن کو اللہ پاک نے ہدایت بھی بنایا تے شفا بھی بنایا۔ نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے لا تجعلوا بیوتکم مقابر، اے میرے امتیو، اے میرے صحابیو، اپنے گھرانوں قبرستان نہ بنا لینا، اپنے گھرانوں قبرستان نہ بنا لینا۔ اللہ دے رسول کی کہنا چاہ رہے ہو؟ نبی کریم ارشاد فرماندے نے ان الشیطان ینفر من البیت الذی تقرأ فیہ سورۃ البقرہ، کہ جس گھر دے اندر قرآن مجید دی سورت بقرہ دی تلاوت کیتی جاندی ہے، شیطان اس گھر نو خالی چھوڑ دیندا ہے۔ اج ہر بندہ پریشان ہے، ساڈے تے کسے نے جادو کر چھڈیا، گھرے لڑائیاں نہیں مکدیاں۔ ساتھیو کوئی جادو نہیں، کوئی لڑائیاں دے وسیلے نہیں، صرف اے ہے کہ اسی گھر دے اندر شیطان نو داخل کر رکھے، اپنے گھراں دے اندر اسی شیطان نو داخل کر رکھے ہے۔ نہ اسی گھراں دے اندر نفل نوافل پڑھتے ہیں، نہ قرآن دیاں تلاوتاں ہوندیاں، نہ ساڈے بیوی بچے گھر دے اندر قرآن پڑھتے ہیں، نہ قرآن دیاں تلاوتاں کرتے ہیں۔ تے جس گھر دے اندر نہ نماز پڑھی جاندی ہے، نفل نوافل نہیں پڑھے جاندے، جتھے قرآن نہیں پڑھیا جاندا، نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے کہ اس گھر دے اندر شیطان دا گھیرا بن جاندا ہے، شیطان اس نو اپنا گھر بنا لیندا ہے، تے جتھے شیطان دا گھر بن جاوے اوتھے مصیبتاں تے دکھ ہی آیا کردے نے نا۔ شیطان نے تے انسان نو تنگ ہی کرنا ہے نا۔ ان الشیطان لکم عدو مبین، اللہ پاک خود فرماندے نے کہ شیطان تہاڈا کھلا دشمن، تے دشمن کسے نو سکھ نہیں دیندا، دشمن کسے نو سکھ نہیں دیندا، جدوں بھی دیندا ہے دکھ ہی دیندا ہے۔ نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے کہ جس گھر دے اندر سورت بقرہ دی تلاوت کیتی جاندی ہے، شیطان اس گھر نو خالی چھوڑ دیندا ہے۔ پتہ کی چلیا کہ جس گھر دے اندر رب دے قرآن دیاں تلاوتاں ہوندیاں نے، اللہ پاک اس گھر دے اندروں دکھ تے پریشانیاں نو ختم کر چھڈدا ہے۔
نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے، اے میرے صحابیوں، قرآن مجید دے اندر ایک 30 آیتاں والی سورت ہے، ایک 30 آیتاں والی سورت ہے، جڑا بندہ اس سورت دی تلاوت کردا ہے، کل قیامت والے دن یہ سورت اپنے رب دے سامنے کھڑی ہوئے گی تے کھڑی ہو کے اپنے رب دے نال ہم کلام ہوئے گی تے کی کہے گی، یا اللہ یہ بندہ مینوں دنیا تے رہ کے پڑھدا سی، اج اس نوں معاف کر چھوڑ، اج اس نوں معاف کر دے۔ تے نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے، اللہ پاک اس سورت دی سفارش نوں قبول بھی فرمان۔ سفارش تے ہر کوئی کر دیندا نا کہ یارا کم کر دے، تے اگلے بندے دی مرضی ہے کہ دی سفارش قبول کرے، کدی مندا ہے نا، وہ تے اگلے بندے دی مرضی ہے۔ تے نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے، اس سورت اللہ کولوں سفارش کرے گی تے اللہ اس دی سفارش نو قبول بھی کرن گے۔ وہ کیڑی سورت ہے؟ جدیاں 30 آیتاں نے، 29ویں پارے دی پہلی سورت جس دا نام سورۃ الملک۔ ساتھیو یہ وہ سورت ہے جس دی اگر بندہ تلاوت کردا رہے تے اللہ پاک دے کولوں یہ سورت سفارش کرے گی۔ نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے، جڑا بندہ ہر جمعے والے دن سورۃ الکہف دی تلاوت کردا ہے، جڑی 15ویں پارے چوں شروع ہوندی ہے تے 16ویں پارے چ جا کے ختم ہوندی ہے۔ 15ویں پارے دے نصف تو ادھ تو یہ سورت شروع ہوندی ہے، سورۃ الکہف۔ جڑا بندہ جمعے والے دن اس سورت دی تلاوت کردا ہے، نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے کہ اللہ پاک اگلے جمعے تک اس بندے واسطے ایک نور پیدا فرما چھڑ، اس بندے واسطے نور پیدا فرما چھڑدے نے۔ اس نور دا مطلب کی ہے کہ اللہ پاک ہن اس بندے نو نیکی کرن دیاں توفیق دے چھڑے۔ نماز پڑھ اسی اس جمعہ پڑھن واسطے آئے بیٹھے ہیں نا، ساڈا کوئی کمال یہ آئے ہیں تے اللہ دی توفیق دے نال ہی آئے، اللہ پاک دی توفیق دے نال اسی اس مسجد دے اندر آ کے بیٹھے، ساڈا کوئی کمال نہیں۔ تے نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے کہ جڑا بندہ جمعے والے دن سورۃ الکہف دی تلاوت کردا ہے، اللہ پاک اس بندے واسطے اگلے جمعے تک ایک نور پیدا فرما چھڑ، روشنی پیدا فرما چھڑدے نے۔ میں دسدا پیا کہ قرآن نو اللہ پاک نے ہدایت بھی بنایا تے شفا بھی بنایا۔ نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا صحابی حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ بیان کرتے ہیں کہ نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، خیرکم من تعلم القرآن وعلمہ، کہ توڑے وچوں بہترین انسان او ہے، توڑے وچوں سب نالوں چنگا اچھا افضل انسان او ہے جڑا قرآن نو سکھدا ہے، پہلے سکھدا ہے، وعلمہ پھر اس قرآن نو اگے سکھاندا ہے۔ ساڈی سوچ دے مطابق جدے کولے مال دولت ہے، خوشحالی ہے، وہ کامیاب ہے۔ میں بات پہلے عرض کیتی ہے کہ دنیا دیاں ساریاں باتاں غلط ہو سکدیاں نے، تے اگر غلط نہیں ہو سکتی تے اللہ تے او دے نبی محمد صلی اللہ علیہ وسلم دی بات غلط نہیں ہو سکتی۔ مال دولت والا بندہ کامیاب نہیں، بلکہ من تعلم القرآن وعلمہ، بہترین تے چنگا اچھا بندہ او ہے جڑا قرآن نو سکھدا ہے تے اگے سکھاندا ہے۔ دوسری روایت دے اندر نبی کریم ارشاد فرماندے نے، ان افضلکم من تعلم القرآن وعلمہ، توڑے وچوں افضل بندہ ہو ہے، پہلے فرمایا کہ بہتر بندہ ہو۔ دوسری روایت دے اندر الفاظ مختلف ہوندے ہیں، نبی کریم بات تاں بیان فرماندے نے کسے بات دی فضیلت نو بیان کرن واسطے، نہیں تے افضل تے بہتر ہی کوئی بات لگدی ہے نا کہ بہتر ہے بندہ، افضل ہے بندہ، لیکن دوسری روایت دے اندر فرمایا من تعلم القرآن وعلمہ، توڑے وچوں بہتر بندہ ہوئے جڑا قرآن سکھدا ہے تے سکھاندا ہے۔ دوسری روایت دے اندر نبی کریم نے الفاظ نو بدل کے بات وہی بیان فرمایا
فرمائیے اِنَّ أَفْضَلَكُمْ مَنْ تَعَلَّمَ الْقُرْآنَ وَعَلَّمَهُ کہ توڑے وچوں افضل بندہ بھی وہ ہے جڑا قرآن نو سکھدا ہے تے سکھاندا ہے۔ نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس دنیا نو چھوڑ کے چلے گئے۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ دا دور آیا، انہوں نے بھی اپنی حکومت کر کے اس دنیا نو چھوڑ کے چلے گئے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دا دور آیا، یہ حکومت کردے پے نے، انہوں نے ایک علاقے تے ایسے بندے نو امیر بنایا جڑا غلام سی، جڑا غلام سی، ہلکی قوم دا سی، ساڈیاں نظراں دے اندر جنوں اسی نیچ کہنے ہیں، گھٹیا لوگ کہنے ہیں، جنوں اسی اپنی زبان دے اندر نوکر کہنے ہیں، یہ وہ بندہ سی، غلام سی۔ اس نو وزیر بنا چھڑیا ایک ملک دا، لوگوں نے اعتراض پیش کیتا کہ امیر المومنین اے نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے خلیفہ جی، تسی اس بندے نو وزیر بنا چھڑیا، حکمرانی سنبھال دیتی ہے، انہوں سپرد کر دیتا او دے ملک جڑا غلام سی، جڑا ایک غلام سی، تے جڑی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے بات کیتی ہے، اللہ دی قسم اگر وہ ساڑے ذہناں تے دماغاں دے اندر پہ وسط ہو جاوے، ساڑے دلاں دے اندر جا کے وہ بات جگہ بنا لے تے اسی کدے کسے حافظ قرآن دی بےزتی نہ کریے، کدے کسے قاری نو اوے کہہ کے نہ بلائیے۔ میں اللہ دی قسم اٹھا کے ممبر تے کھلو کے اپنی بات نہیں کہندا، ہر اس بات اس بندے دی بات کرنا چاہ رہے ہیں جس بندے نو اللہ پاک نے قرآن دا علم دیتا ہے، حدیث دا علم دیتا ہے، اسی اس بندے نو کدے اوے کہہ کے نہ بلائیے۔ جڑی بات عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے فرمائی ہے، کی فرماندے نے انہو قارئن لکتاب عز وجل و انہو عالمون، اے سوال کرن والیا مینوں دس کہ میں اس نو ملک دا حکمران کیوں نہ بناواں، وزیر اس نو کیوں نہ بناواں، کیونکہ اس نے قرآن نو حفظ کر لے۔ انہو لقارئن لکتابن کہ اس بندے نے قرآن نو حفظ کیتا ہے، چاہے اے غلام سی، نوکر سی، لیکن بات میں نو ایک گوارا نہیں کیتی کہ جے دے سینے دے اندر دماغ دے اندر رب دا قرآن ہوئے، وہ دنیا دے تھلے رہ کے اپنی زندگی نہیں گزار سکتا، بلکہ میں اس نو ایک ملک دا وزیر بنا چھڑے۔ اے اس بندے دی فضیلت ہے، اس دا مقام ہے۔ بات میں بیان کر رہا سی کہ اللہ پاک نے اس قرآن و شفا بھی بنایا ہے تے ہدایت بھی بنایا ہے۔ ساتھیو اس قرآن دے ذریعے حضرت عمر فاروق ہی فرمایا کردے سن ان اللہ یرفع بہذا الکتاب اقوام و یضع بہ آخر، اس قرآن دے ذریعے ہی اللہ تعالیٰ قوماں نو عزت دیا کردا ہے تے اس قرآن دے ذریعے ہی لوگاں نو اللہ تعالیٰ برباد کر چھڑ۔ کہ جڑے لوگ اس قرآن تے عمل کردے نے، اس قرآن دے مطابق اپنی زندگی نو گزاردے نے، اللہ پاک ایسے لوگاں نو عزت عطا کر چھڑ دے نے، ایسیاں قوماں قبیلیاں نو ملکاں نو اللہ پاک ترقیاں عطا کر چھڑ دے نے۔ تے جڑے لوگ اس قرآن نو چھوڑ دیندے نے، اپنی پیٹھ پیچھے پھینک دیندے نے، اللہ پاک ایسیاں قوماں دے زوال نو مسلط کر کے رکھ چھڑ دے۔ آج پریشانیاں دے حل ایک ہی نے کہ اسی اس قرآن نو چھوڑ دیتا ہے، اسی اس قرآن تے عمل کرنا چھوڑ دیتا ہے۔ اسی کتاباں پڑھتے ہیں، اسی مولوی دیاں باتاں دے پیچھے لگتے ہیں، جس مولوی دے کولے جاؤ گے تو انہوں اپنی بات ہی دسے گا۔ اگر کوئی بندہ تو انہوں قرآن تے حدیث دی بات دس دے تے سمجھو ایک کھڑا بندہ، اے بندہ کھڑا ہے۔ تے ساتھیو اگر اسی چاہنے ہیں کہ سانو اللہ پاک عزت دے وے، اللہ پاک سانو جنت دے وے، نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ہاتھ دے وچوں حوض کوثر دا پانی نصیب کرے، تے سانو چاہیے اس قرآن دے نال محبت کریے تے اس قرآن تے عمل کریے۔ اللہ پاک تو دعا ہے جو سنیا سنایا عمل دی توفیق نصیب فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔